بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج بدھ دا دن ہے، 3 تاریخ ہے۔ تے ایہہ منڈی ہے بادامی باغ، لاہور بادامی باغ والی منڈی ہے، ٹھیک ہے نا۔ تہانوں پتہ ہے کہ اج مسلسل جیہڑا 2-3 دن ہو گئے، مسلسل بارش پے رہی ہے۔ تے حالات دن دن نال جیہڑا نا، دن دن نال خراب ہوندے جا رہے نے حالات۔ تے ویچن والیاں نوں وی پریشانی ہے تے خریدن والیاں نوں وی پریشانی ہے، کیونکہ بارش چھڈے گی تے فیر ہی سودے وکنے نے، ایویں تھوڑے وک جانے نے کہ ایویں سودے وک جانے۔ تے انشاءاللہ کوشش کراں گے کہ ریٹ the پتہ کراں گے، کیہڑی کیہڑی چیزاں دے جیہڑے نا ریٹ اس ٹائم جیہڑے نا، ایہدے ریٹ اتار چڑھاؤ ہو رہیا، ٹھیک ہے نا۔ دوسری گل ایہہ کہ میرے دوسرے چینل تے گیا کرو، اسلم گرین لائف تے، تے اوہدے تے وی جا کے ویکھیا کرو، اوہدے تے بولیاں آندیاں نے، اوہدے تے بولیاں سنیا کرو کہ بولیاں کیہڑیاں کیہڑیاں، کس کس چیز دیاں بولیاں آندیاں نے، کنے کنے تک بولی جا رہی ہے۔ تے انشاءاللہ کوشش کراں گے تہاڈے نال نال تہانوں روزانہ دی انفارمیشن۔ اج حالانکہ 3 دن بارش میں، بارش دے وچ 4 دن ہو گئے، چھٹیاں ہو گئیاں۔ جی جی، بالکل جی، بالکل ایویں گل ہے، ہر بندہ اس چیز توں پریشان ہے۔ فیر ہن آئے ہوئے آں۔ دیکھو، مسلسل اج تیسرا دن ہے بارش نوں، ٹھیک ہے نا۔ حالات دیہاڑی دیہاڑی نال بدتر ہوندے جا رہے، بدتر ہوندے جا رہے۔ تے بھائی، آڑو بڑا زبردست ہے، کی ریٹ ہے؟ او شہزادہ لگا ہے۔ بارش وچ ریلیف دے رہے ہو۔ اوہ والا اچھا ہے۔ اج کل جیہڑا نا کیلا بڑا سستا ہے۔ کیلا 80 روپے۔ کیلا 60 روپے، 80 روپے، 60 روپے، 80 روپے۔ ویکھ لے، ساڈے بزرگ کی کہہ رہے۔ اے وی آئی پی مال، وی آئی پی مال۔ دیکھو، ایہو ہی حالات جیہڑا نا، اس ٹائم جیہڑا نا، کیلا سستا ہے۔ انگور the rate جیہڑا نا، انگور the rate تے 350، 400، 350، 400۔ اگے امب کنے کنے دی پیٹی؟ امب دی پیٹی 2300، لیٹ چونسا، ٹھیک ہے نا۔ لو، لیٹ چونسا تہانوں پتہ بڑا کمال دی چیز ہوندی۔ تے چھوٹے بھائی، ایہہ دوسرا 1100 دی۔ سیب 1100 دی۔ امب کنے دسے نے؟ 2300 روپے دی۔ 9 کلو امب ہو جائے گا۔ 9 کلو امب ہے، اوہ 5 کلو ہوئے گا 1100 دا، ٹھیک ہے نا۔ ایسے طریقے جیہڑا نا ایہناں مختلف ریٹ ہوندا۔ ماشاءاللہ جی، گرما ویکھو تسی، گرما۔ لالا، کنے کنے دا دانا؟ دانا 1000 روپے۔ 1000 روپے دا دانا۔ 10 کلو وزن۔ نہیں جی، 10 کلو تاں ہووے تاں فیر 100 روپے پیندا ہے ایہہ والا۔ مطلب دانا مکمل 400۔ ایہہ سستا ہو گیا؟ سستا تے نہیں ہویا، پر اسی جائز مناسب چل رہا۔ چلو، ٹھیک ہے۔ باہر مہنگائی ہے۔ ویکھو جی، صرف ایہہ جیہڑے نا، ایہہ چکڑ دے، گند دے، ایہہ حالات جیہڑے نا بہت بھیڑے نے۔ ایہہ حالات جیہڑا نا اس کم نوں اٹھین نہیں دے رہے۔ منڈیاں تقریباً بالکل منڈیاں تباہ ہو رہیاں۔ جیہڑا ایہدا مسئلہ پے رہیا نا، ایہدے نال جیہڑا نا منڈیاں دا بڑا خراب ہو رہیا کم۔ تے سر، 850 دا تن تہواں، 5 کلو وزن ہے۔ 6 کلو، 6 کلو وزن ہے۔ 6 نہیں ہونا لالا۔ جیہڑا ہوندا نا، ایہہ ہولا ہوندا تھوڑا۔ ٹھیک ہو گیا۔ دیکھو جی، ایہہ ہوندا بھرتی دے حساب نال، جیہڑا میں پہلے دکھا رہیا سی نا کاٹن، اوہدا وزن ہو جاندا 6 کلو، 6.5 کلو وزن ہو جاندا ہے۔ کیونکہ اوہناں کول، میرے کول ریٹ نہیں پچھیا، وزن نہیں پچھیا گیا، ریٹ تاں میں پچھ لیا سی تے میں وزن نہیں پچھ سکیا سی۔ وزن اوہ لالے ہوراں کول پچھیا، اوہ کہندے نے ایہدا 6.5 کلو، 5 کلو وزن جیہڑا نا تقریباً۔ میں کہیا اج تاں پورا ماحول ہی بنا دتا سرکار۔ صرف 300 روپے کلو تے 200 روپے کلو تے 250 روپے کلو۔ مکان والی گل ہے۔ مکان والی گل کیتی ہوئی۔ پانی ویکھو نا کنا پانی، پانی دی وجہ توں جیہڑا نا گاہک نہیں آندا۔ کچھ سودے اتنے گھٹ آ رہے نے، اینے کم سودے آ رہے نے بھئی بندہ کرے کی۔ امرود تاں بالکل اج نہ ہویا وغیرہ ہے نا، کوئی نہ، جیویں امرود ہے ہی کوئی نہیں۔ لالا، انار کنے دا کلو؟ 300 روپے کلو انار، ٹھیک ہے۔ تے ایہہ دوسرا پپیتا، 400 روپے کلو پپیتا ہے۔ تے کھٹی، کھٹی 100 روپے کلو۔ چھوٹے بھائی، ایہہ کچا کنے کنے دا ہوندا ہے؟ ایہہ 800 توں لے کے 1000، 1200، 1100، 700 تک۔ کچا؟ ٹھیک ہے، 800 توں لے کے 1000، 1200 تک جیہڑا نا کچا جاپانی پھل ہے، ٹھیک ہے نا۔ فیر ایہدے نال وقت کرنا پیندا ہے، ایہنوں جا کے مصالحہ لاونا پیندا ہے، مصالحہ لا کے تے فیر ایہنوں جا کے تیار کرنا پیندا ہے۔ اک دو دیہاڑیاں وچ جیہڑا نا تیار ہو جاندا ہے۔ جدوں اک دو دیہاڑیاں تیار ہوندا، فیر ایہہ کھان دے قابل ہو جاندا ہے۔ 1200 دی امروداں دی، 1200 دی، کیونکہ امرود بہت ہی گھٹ آ رہے، بہت زیادہ ہی گھٹ آ رہے۔ کنے دی درجن ہے؟ 80 روپے درجن، ٹھیک ہے۔ مہنگا نہیں کم ایتھے دے رہے ہو؟ ہیں؟ باقی اگے مٹھا ہے، مٹھا اجے جیہڑا نا سٹارٹنگ ہی ہے، مٹھا شروع ہی ہے، کیونکہ ہن مٹھا گھٹ گیا ہے، ٹھیک ہے نا۔ ہن اگے جیہڑا نا موسمی شروع ہو جاسی، شاید ہو سکدا ہے کہ بارش دی وجہ توں اوہناں نے تڑائیاں گھٹ کر دتیاں۔ تے اج بڑے بڑے پئے جی۔ اچھا، نہیں، نہیں، پہلے ایہہ دسو، مٹھا کیوں گھٹ گیا، کی وجہ ہوئی ہے؟ مٹھا پچھے پین والا پانی ہے جی۔ اچھا، اچھا، باغاں چ پانی ہے، سیلاب دا پانی ہے، تاں مٹھا گھٹ گیا۔ کوٹ دے وچ جانا نا پانی آ، لیے جانا نا پانی۔ ہاں، اوہ وی صحیح گل ہے، بالکل ایہہ گل ہے۔ اوہ اسے گل مٹھا گھٹ گیا تے ڈبل دیہاڑیاں دے کے بندیاں کول مزدوری تے تڑا رہے۔ تے سر، اج the rate کی ہے توڑے دا؟ اج the rate ہیگا جی 2800، 2700، ریٹ کوئی نہیں، بارش نے ریٹ ہے 2-2 ہزار دے وچ آندا ہے۔ سر، وچ دانے وی دس دے۔ دانا 5، 5.5، 16۔ دانے وچ جیہڑے ہوندے نا، 500، 550، 450 وی نکل آندے دانے، کیونکہ دانے جیہڑے مفت نکلدے۔ اینا توڑیاں چ نکلدا، چھوٹیاں چ 300، 350۔ او ٹھیک۔ دیکھو جی، ایہہ حالات تھوڑا جیہا جیہڑا نا اج۔ بھائی اسلم صاحب، بارش ہو رہی ہے۔ بارش تاں سر مڑ اجے ختم نہیں نا ہونا۔ گولا کی ریٹ ہے تے سندر خانی کی ریٹ دے رہے ہو؟ ایہہ گولا 250 روپے کلو لا رہے۔ 250، ٹھیک ہے۔ جیہڑا ایہہ 300 لا رہے ہیں۔ اج سندر خانی دا 50 روپیہ ریٹ گھٹایا ہے۔ بارش دی وجہ توں نا ریٹ ڈاؤن ہے۔ چلو، تسی کہندے نے عوام وی کھا لوے۔ ہاں، عوام دی خدمت۔ اچھی، بالکل انج رڑے میدان لوکی بیٹھے نے، کوئی مسئلہ ہی کوئی نہیں ہے بالکل۔ جیویں کوئی گاہک نہ تاں گاہک ہے تے نہ ہی ویچن والے وی بہت گھٹ، کیونکہ بارش رکے گی تے وکے گی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ویچن والے تاں ہی ہون گے جے کوئی گاہک وی آئے گا، جدوں گاہک نہیں آئے گا تے فیر ویچن والے وچارے کی کرن؟ اللہ رکھ کے بیٹھے ہوئے، سارے ویہلے بیٹھے نے، رڑے میدان پئے، کوئی چکر ہی نہیں سودیاں والا، کوئی ہوندا سودیاں والا چکر ہوندا ہے۔ کٹ گیا۔ السلام علیکم۔ باقی اگے انشاءاللہ کوشش کردے جائیں کہ جنا کو ہے تہانوں سودا اونا کو تاں دکھائیے کہ تہانوں پتہ لگے کہ منڈی دا اج کی حساب کتاب جیہڑا نا چلدا پیا۔ ایہہ ویکھو نا، ایہہ چنگا ہوندا مٹھا ہے، بہترین مٹھا ہے۔ لالا، کنے دا توڑا دے رہے؟ 3500 دا۔ ایہدے دانے کنے کو ہوندے؟ 500 دانا ہوندا، ٹھیک ہے نا؟ اگے کوشش تاں کردے جائیدا، سودے تے ساریاں دے ریٹ پچھدے جائیدا۔ اگے موسمی آ گئی، موسمی the rate جیہڑا نا، موسمی دا وی ریٹ کسے کنفرم بندے کول پچھاں گے کہ جیہڑے بندے نوں پتہ ہوئے گا نا کہ موسمی اس ٹائم کی چلدا پیا، اسی انشاءاللہ اوہدے کول پچھاں گے۔ آہو، زبردست۔ میں کہیا سر جی، ایہہ 60 دانا کنے دی؟ ایہہ 60 دانا بڑے 400 تے 70 روپے۔ اچھا، بس 60 دانا ہی، 80 دانا تاں نہیں؟ ایہہ 48 وی ہے، 520 روپے۔ 520 روپے دا مٹھا۔ مٹھا۔ تے آہ موسمی نہیں آئی اجے؟ موسمی نہیں آئی، موسمی آیا سی، اوہ وک گئی ہے۔ اج ریٹ کی ہے موسمی دا، کی چل؟ موسمی the rate ہے 550 روپے 48 دانا تے 500 دا 60 دانا۔ نال سر ایہہ وی دسو نا بھئی کہ منڈی دے حالات کیسے چل رہے نیں، ایہہ وی دسو۔ منڈی دے حالات کمزور نیں میری جان۔ بارش دی وجہ نال۔ بھائی ہن ادھر ہوندے باؤ جی، ادھروں۔ 3 دن تاں ہو گئے سر جی، مسلسل چل رہیا بارش۔ ہاں۔ دیکھو جی، ساڈی کوشش ہوندی کہ ہر چیز دا جیہڑا نا ریٹ پچھا جاوے، اور ریٹ اوہ پچھا جاوے کہ جیہڑا تہانوں پتہ لگے کہ واقعی جیہڑا نا ریٹ ہیگا، ایہہ ریٹ چلدا پیا، ٹھیک ہے۔ موسمی دا اس ٹائم 550، 500، 600 تک وی موسمی جیہڑا نا چلدی پئی، جیہڑی چنگی موسمی اوندا 600 روپیہ چلدا پیا۔ باقی ویکھو نا، گتا ہوندا ہے، گتے دا تے خراب ہو جاندا، لیکن ایہہ ٹھیک ہے ایہہ بارے چ۔ لالا، کنے کنے دا دے؟ بھائی جان، ایہہ کشتی ہے، بیچ رہے 1000 روپے کا، 1100۔ 1000۔ بارش نے سب کچھ خراب کیا۔ بارش نے تو سر بہت ہی کم خراب ہو گیا نا، بہت زیادہ ہی کم جیہڑا ہے نا۔ موسم تیار ہے، موسم تیار ہے۔ ایہہ ہن وچارے تھلے نہیں اتاردے پئے، اگر تھلے اتارن گے نا تے اس وقت جنے وی کارٹن ہے نا، ایہہ تقریباً سارے خراب ہو جان گے، کیونکہ تھلے سارا ہے ہی گند۔ اجے اسی وی پانی دے وچ ہی لگے ہوئے۔ ماشاءاللہ جی، کیا بات ہے موسمی۔ سر جی، ایہہ موسمی دا توڑا کنے دا ہوئے گا؟ 1900 روپے دا۔ سر، دانے وچ پتہ ہوندا کہ دانے کنے ہوندے؟ 350۔ تے ایہہ جیہڑا گریپ فروٹ ہے توڑیاں والا، 1500 دا، ایہدے وچ وی دانے کنے ہوندے؟ 125 دانا ہوندا۔ فیر تاں صحیح وارے جا رہیا۔ باقی حالات جیہڑے نا خراب ہوئے نیں، پانی نے، سیلاب نے کم خراب کیتا ہے۔ تڑائیاں رک گئیاں۔ جدوں تڑائیاں رکیاں تے فیر منڈی اک چیز آنی نہیں، تے فیر اوہ پتہ کی حساب کتاب نہیں۔ اسلم وی لاگ 3، یوٹیوب تے اسلم وی لاگ۔ میں کہیا سر جی، موسمی نہیں آئی؟ جی، موسمی آ رہی ہے، فی الحال کچی موسمی آ رہی ہے۔ ریٹ کی؟ موسمی the rate 60 دانے دا جے 550، 80 دانا 520 روپے، 100 دانا 450 دا جے۔ تے 60 دانا مٹھا؟ مٹھا 60 دانا 520 روپے۔ بازار بہت زیادہ نیچے گر گئے نیں بارش دی وجہ نال۔ اللہ دی رحمت ہے، اسی منکر نہیں ہوندے پئے۔ سر، تڑائیاں رک گئیاں نا چیز دیاں۔ تڑائیاں وی رک گئیاں جے تے پچھے اگے مال وی نہیں وکدا پیا۔ پچھوں اوہناں نے مہنگی خریداری سی کیتی ہے، اگے مال سستا ویچدے پئے۔ بہت زیادہ نقصان ہو رہیا ہے۔ اصل وجہ ہے کہ جیہڑی تڑائی نہیں ہو رہی ہے، زیادہ نقصان ہو رہا ہے۔ جیہڑی تڑائی دی گل نہیں ہیگی جی، تڑائی تے ہوندی پئی ہے، نارمل تڑائی ہو رہی ہے۔ مال نہیں وکدا پیا۔ مال نہیں وکدا پیا۔ سر، جیہڑے علاقے چ آ رہیا پانی اوتھے؟ نہیں، اوتھے پانی نہیں سر ہیگا، میں تہانوں سچی گل کراں گا، لیے پانی نہیں ہیگا۔ اچھا اچھا، لیے چوں ہی سارا کجھ آ رہیا ہے؟ لیے چوں موسمی آ رہی ہے، مٹھا آ رہیا ہے، لیے چوں ہی آ رہیا، اوتھے پانی نہیں ہیگا۔ فی الحال لاہور جیہڑی بارشاں ہو رہیاں نا، ایہناں دی وجہ نال اگے مال نہیں وک رہیا۔ اج 3 دن تاں ہو گئی سر جی مسلسل چلدیاں۔ ہاں جی، بالکل ایسا ہی۔ 3 دن مسلسل ہو گئی ہے۔ بالکل بالکل جی، ایسا ہی ہے۔ دیکھو۔ رنگ ہے جی، ایہہ تے مالک دی مرضی ہے کہ اس مالک دی مرضی ہے کہ کدوں بارش ختم ہوندی، جدوں نہیں ہوندی۔ باقی جیہڑے منڈی دے حالات ہن نا، اسی تاں صرف منڈی دا حالات دکھا سکنے ہاں کہ منڈی دا حالات کی ہے اس ٹائم جیہڑا چلدا پیا۔ ریٹ the پتہ کر سکنے ہاں کہ ریٹ کی اس ٹائم چلدا پیا۔ ٹھیک ہے، اسی تاں ایہو ہی پتہ کر سکنے ہاں۔ اگے انشاءاللہ پتہ کرنے ہاں مکئی دا وی۔ بھائی صاحب، کنے دی دھڑی؟ 200 روپے دھڑی۔ 200 روپے مکئی the rate جیہڑا نا، 200 روپے دھڑی ہے۔ جیہڑے نا اوہناں نے ٹکے ہوئے، ٹھیک ہے نا؟ اجے مال کھولن گے، تھوڑی دیر بعد کھولن گے، ٹھیک ہے نا؟ اچھا، کنے کنے دا بگو گوشہ؟ 1300 دا۔ دیکھو نا، بگو گوشہ وی بڑا کمال دا، ٹھیک ہے نا؟ اک تاں چھوٹا چھوٹا ہوندا نے، تاں بالکل نارمل ہے، تاں 500، 600، 700، 600 دا ایتھے ہی ہے نا۔ ہاں، لیکن جیہڑا چنگا مال ہے نا، اوہدا ریٹ چنگا ہی ہے، اوہدا ستھرا ہی ہے مال۔ سر، کی گل ہے؟ اجے ہن، اجے ہے کسر کہ ہور بارش آن والی؟ بدل تاں آ گیا نا فیر۔ آ گیا کی، لیکن بارش منڈی ٹائم ہو جاندی ہے، نالے بعد وچ کوئی پچھدا۔ صحیح گل، واقعی صحیح گل۔ جدوں آہ ٹائم ہوندا نا، اصل ایہہ وکری the time ہوندا ہے، اس ٹائم۔ جدوں وی بارش ہوئی ہے، منڈی ٹائم ہی ہوئی ہے۔ منڈی ٹائم ہی، واقعی صحیح گل۔ بعد منڈی ٹائم نہیں ہوندا، ختم، مال بچ گئے نیں سارے۔ ہاں، سارے لوک فیر، اک تاں لوک آندے نہیں، بارش ٹائم نال ہون لگ پیندی، لوک گھروں ہی نہیں آندے کہ یار پانی۔ اگر جیہڑا آندا ہے، اوہ جیہڑا 1000 والی چیز، اوہدا ریٹ 300 ہوندا ہے۔ ہاں، واقعی صحیح گل کر، واقعی صحیح گل کر۔ اگے ماشاءاللہ بولی سنو۔ او یار، دے چھڈ دانا چاچا۔ چاچا بالیا۔ چاچا بالیا۔ ہمارا لگایا ہوا، یہ لگایا ہوا یہ۔ ماشاءاللہ بھائی، ماشاءاللہ، اگلا بار آ گیا، اگلا بار آ گیا بھائی، ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ موٹا پیٹی، 7 کلو وزن۔ ماشاءاللہ بھائی، ماشاءاللہ۔ 7 کلو وزن۔ 65 گرام، 65 گرام۔ توڑ کے ملے گا بھائی، توڑ کے ملے گا۔ توڑ کے ملے گا، توڑ کے ملے گا۔ 800۔ گڈ کی دکھا شکیل، گڈ ہے، گڈ ہے، گڈ ہے، گڈ ہے۔ ارے چرچ نہ مارے، ہاں۔ اللہ تینوں روزی دیوے۔ 10 بندے۔